حي على الفلاح حي على الفلاح الله لا إله إلا الله. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. إن الله عليم خبير. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 21واں پارہ سپارے دا رکوع 14واں، سورت دا نام سورہ لقمان، سورت دا رکوع 4. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے
اس زندہ اور کلے غوث اعظم نے اس زندہ اور قائم داتا نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ تیرے نازل فرمایا۔ صاحبو، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس دنیا کے اندر ہر انسان جیڑا ایک مسافر کی طرح آیا ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے لوگو کن فی الدنیا کأنک غریب او عابر السبیل، اس دنیا دے اندر اپنی زندگی نو ایک مسافر سمجھ کے اس طرح بسر کر۔ حضرات، ہر بندہ اس بندے دے ہاتھ دے اندر ٹکٹ اور او اپنا ٹکٹ خرید کے اسٹیشن تے پہنچ چکے ہیں، اور اے دنیا دی زندگی اینی کو زندگی یہ اسٹیشن تے پہنچ کے یہی بندہ انتظار کر رہے ہیں ٹرین آئے، گاڑی آئے، بس آئے، او دا ٹکٹ میرے ہاتھ دے اندر، اور پھر او ٹرین دے پہلے ڈبے دے اندر، دوسرے دے اندر، تیسرے دے اندر، چوتھے دے اندر، پانچویں، چھٹے، ساتویں دے اندر او بندہ اس ٹرین کا انتظار کر کے ٹرین پلیٹ فارم تے آ جائے، اور او جیڑا مسافر ہے اگر وہ مسافر بندہ اس پلیٹ فارم کی خوبصورتی نو تکدا ہے، اس پلیٹ فارم دے نقش و نگار نو ویندا ہے، ٹرین پلیٹ فارم تے آ کے گزر جائے اور او بندہ او دی خوبصورتی دے اندر مگن رہے ہے، ایدے وچ کوئی شک نہیں او دے کو ٹکٹ موجود ہے، لیکن ٹرین گزر جائے او دے جیا بد نصیب کوئی نہیں۔ حضرات، اسی طرح میں اور تسی میرے تواڈے کول ٹکٹ موجود ہے، اور پلیٹ فارم دے اے جدو اسی دنیا دے آ گئے، اے دنیا دی زندگی ایک پلیٹ فارم ہے، ٹرین موت دی آ رہی
والی ہے ٹکٹ ہاتھ دے اندر، لیکن مینو تینوں فکر کوئی نہیں۔ جس طرح مسافر سفر کرتے ہیں او پلیٹ فارم دی خوبصورتی نو ویکھدا رہے، پلیٹ فارم دے فرنیچر نو تکدا رہے، پلیٹ فارم دے اندر اے سی لگی ہے او دے اندر بیٹھ گیا ہے، سردی دا موسم ہے ہیٹر چلدا پیا اوتھے حدت محسوس کر رہے ہیں، ٹرین گزر گئی او دے دیا بد نصیب کوئی نہیں۔ اور اسی طرح اگر میری تیری زندگی دے اندر پلیٹ فارم دے اندر اسی پہنچ چکے، ٹکٹ ساڑھے کل موجود ہے، گاڑی ٹرین موت والی آن والی ہے، او دا انتظار کر رہے ہیں، اور اگر اسی اس انتظار دے اندر دنیا دی زینت دے اندر، دنیا دیاں آسائشاں دے اندر، دنیا دے آرام دے اندر، دنیا دے چین دے اندر، دنیا دے سکھ دے اندر اگر اسی مگن ہو گئے تے اللہ ذو جلال نے اسی وجہ تو اعلان فرما دیتا ہے، پروانے ہو قرآن دیو، آؤ ذرا آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اے جڑا قرآن اللہ نے نازل فرما دیتا ہے، اس قرآن دے ایک ایک لفظ تے غور کر لیا جے اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے۔ سنو اللہ دا قرآن کی اعلان کرتا ہے، اللہ ذوالجلال فرماتے ہیں، آواز آتی ہے، ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ ترجمہ کیے پروانے ہو، ترجمہ نوٹ کر لو۔ اللہ ذوالجلال فرماتے ہیں، اور دنیا جہان دے اندر زندگی گزارن والے اور غفلت دے اندر زندگی بسر کرنے والے غافل انسان، تینوں دے پتہ ہی کوئی نہیں۔ آپ قرآن سن لے اور اپنے دل دی بنجر زمین نو قرآن دے نور نال آباد کر لے، قرآن دی بارش نال اپنی دل دی بنجر زمین نو شاداب دے آباد کر لے۔ اللہ فرماندے نے، ان اللہ عندہ علم الساعہ، اور دنیا دے لوگوں ہر بندہ اینا بے فکر ہو گیا ہے، انہوں قیامت بھول گئی ہے۔ اور اللہ ذوالجلال فرماتے ہیں، پانچ چیزاں ایسیاں نے جنہاں دا اللہ دی ذات دے علاوہ کسے نو پتہ ہی کوئی نہیں۔ اور انسان تو کیڑی گل میں مان کرنا ہے پیا؟ اللہ فرماتے ہیں، ان اللہ عندہ علم الساعہ، بے شک اللہ دی ذات نو پتہ ہے قیامت کدوں آئے گی، وَيُنَزِّلُ الْغَيْثَ، بارش کدوں آئے گی، وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ دے اندر کیے، ماں دے رحم دے اندر کیے، وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کل کی ہوئے گا، جڑا کل آنے والا ہے، کل کی کمائی کرنی ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، چوتھی چیز جیڑی ہے نا، کل آنے والا کی
نفس بأي أرض تموت. میرے بھائی میرے برادر اور جینا پیغام میں دینا چاہنا وما تدری نفس وما تدری نفس بأي أرض تموت. انسان نو پتہ ہی کوئی نہیں کیڑی جگہ تے موت آئے گی. موت دا وقت اللہ ذوالجلال نے نہیں دسیا, موت والی جگہ اللہ ذوالجلال نے نہیں دسی. تے اللہ کی فرماتے نے ان اللہ علیم خبیر. او بندے انہاں ساریاں چیزاں دا علم تے اللہ دے کولے. زمین دے کیڑے حصے تے موت آئے گی, زندگی دے کیڑے لمحے دے اندر موت آئے گی. موت بچپن اندر آئے گی, موت جوانی دے اندر آئے گی, موت بڑھاپے دے اندر آئے گی. میرے بھائی اللہ ذوالجلال نے ایدا اظہار نہیں کیتا, اللہ ذوالجلال نے ایدیاں وضاحتاں نہیں کیتیاں. آپ قرآن دا ایک اور مقام نوٹ کر لے, اے سپارہ 21واں سی تے 28واں سپارہ نوٹ کر لے. اللہ ذوالجلال فرماتے نے سورت دا نامی سورہ الجمعہ تے سپارہ اے پارہ 28واں. اللہ فرماتے نے قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقیکم ثم تردون إلى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. ترجمہ کیے, ترجمہ نوٹ کر لو. اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرماتے ہو قل ان الموت الذی تفرون منہ. او بندیو او موت جدے کول نس دے پھردے ہو, او موت جدے کول لوگ دے پھردے ہو, ان الموت الذی تفرون منہ, او موت جدے کول لوگ دے چھپ دے پھردے ہو, فإنہ ملاقیکم. اور جوانوں ایک وقت آئے گا موت تانوں آ کے رہے گی. اور بزرگوں اس کو اگے تسی کی ویکھنا ہے, بڑھاپے دے اندر زندگی دے قدم پہنچ گئے نے, بڑھاپے دے اندر بھی موت آ کے رہے گی. فإنہ ملاقیکم ثم تردون إلى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. اسی تے اے سمجھ لے آئے اے دنیا دی چند دن دی زندگی, چند لمحات دی زندگی ہے. اس زندگی نو اسی اپنی مرضی نال گزار رہے ہیں. اس زندگی دے اندر اسی اپنی من مانیاں کر رہے ہیں. اس زندگی دے اندر اسی اپنی مرضیاں کر رہے ہیں. تے میرے آقا کی فرماتے ہیں میں تے دنیا سیر نہ کوئی. اور منڈی والوں کا نوٹ کر لو, اور جیڑی دنیا دے نال اسی دل لا کے بہ گئے ہیں تے میرے آقا فرماتے ہیں میں تے دنیا سیر نہ کوئی. حضرت آنکھ سنایا دنیا رہن مثال اس طرح, اور جنہیں رکدا سایہ سائے ہیٹ لوے دم رائی ہوئے پھر روانہ.
سمیانا اے دنیا دی زندگی اور جیڑی زندگی دے نال میں تے تسی پیار پا بیٹھے ہاں اللہ ذوالجلال فرماتے نے ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم جیڑی موت کو نسدا پھرنا ہے اس موت نے آگے تینوں گھیرے پا لینے نے اس موت دے آنی پنجیاں دے کو آج تک کوئی بچ نہیں سکیا نہ قیامت تک بچ سکے گا انسان دے یہی سمجھدا ہے کہ میں موت کو بچ جاواں گا اگر بچ نہ سکیا موت میں نو آ گئی تے گل مک جائے گی کہانی مک جائے گی قصہ مک جائے گا نا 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 میرے بھائی گل سن لے اللہ ذوالجلال دا قرآن کی اعلان کردا ہے بھائیو نبیوکم اللہ ذوالجلال نے مرن دے بعد تینوں تیری ایک ایک نیکی سامنے کر دینی ہے ایک ایک گناہ تیرے سامنے کر دینا ہے اور بندیا تو یہی سوچنے ہے کہ جان نکل جائے گی جان چھوٹ جائے گی پر تینوں کی پتہ ہے فَإِنَّ نَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ میرے بھائی دنیا کو تو جانا ہے جیڑی فکر کوئی نہیں لگی یہ پتہ ہی کوئی نہیں مرنا ہے مر کے اللہ ذوالجلال دے سامنے پیش ہونا ہے اور قرآن اعلان کردا ہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ میرے بھائی میرے برادر گل سن لے میری اس دنیا دی زندگی دے اندر جے کام کرنا پیا دنیا دی زندگی دے اندر اس دنیا دی زندگی نو گزارن دے واسطے بڑیاں آسائشاں بڑیاں سہولتاں کام کرنا ہے پیا تے گل سن لے اے دنیا دی زندگی ہے اور جن دے اندر اتنا مگن ہو گئے ہیں تے مولانا فرماتے نے رنگ محل بناون احمد اور رنگ محل بناون احمد تے خرچن مال ربانا رنگ محل بناون احمد خرچن مال ربانا آئی موت سب چھوڑ علاقے تے قبری کرن ٹکانا حق حقوق خدا اور بندیا حق حقوق خدا اور بندیا مالو ادان کر دے حق حقوق خدا اور بندیا مالو ادان کر دے مال ربانا خاک ملاون پھرتا سر دے دنیا نال محبت کوڑی اے دنیا چار دیوارے اے نال کسے دے گئی نہیں لوگو اے نال کسے دے گئی نہیں لوگو اے دنیا ہی دنیا بگاڑے اے نال کسے دے گئی نہیں لوگو نال کسے نہ جاوے اے نال کسے دے گئی نہیں لوگو اے دنیا ہی دین بگاڑے
29واں پارہ ہے اللہ ذوالجلال فرماتے ہیں کلا بل تحبون العاجلہ وتذرون الآخرہ وجوہ یومئذ ناظرہ الی ربہا ناظرہ ووجوہ یومئذ باسرہ تظن ان یفعل بہا فاقرہ اللہ ذوالجلال فرماتے ہیں اب دنیا دے لوگو کلا بل تحبون العاجلہ عاجلہ کو مراد ہے دنیا اور جیڑی دنیا کے پیچھے پہ گئے ہیں اور جیڑی دنیا نے تینوں اے اللہ دا قرآن بھلا دیتا ہے اور جیڑی دنیا نے تینوں نماز پڑھنی بھلا دیتی ہے اور جیڑی دنیا نے تینوں زکات دینی بھلا دیتی ہے اور جیڑی دنیا نے تینوں دین دی رغبت بھلا دیتی ہے اور جیڑی دنیا نے تینوں قبر بھلا دیتی ہے کہ رب کی آندے نے اور بندیا کلا بل تحبون العاجلہ میرے بندے تو اس دنیا میں پیار پا بیٹھا ہے وتذرون الآخرہ دنیا میں پیار پا لے گئی میرے قرآن ہی بھلا دیتا ہی دنیا میں پیار پا لے گئی آخرت نو بھلا دیتا ہی اور میرے بندے اپنے ماں باپ نال پیار پا لے گئی موت نو بھلا دیتا ہی دنیا کی دولت نال پیار پا لے گئی موت نو بھلا دیتا ہی بل تحبون العاجلہ اس دنیا کے اندر اپنی اولاد نال اتنا پیار پا لے آئی تینوں نمازاں بھول گئیاں نے اس دنیا نال اتنا پیار پا لے آئی تینوں ماں باپ کی محبت بھی بھول گئی ہے اس دنیا نال اتنا پیار پا لے آئی تینوں ماں باپ کی قدر یاد ہی کوئی نہیں اس دنیا نال اتنا پیار پا لے آئی رب دے سامنے سر جھکانا بھی بھلا دیتا ہے اس دنیا نال اتنا پیار پا لے آئی اور تینوں قرآن پڑھنا بھی یاد نہیں رہا اس دنیا نال اتنا پیار پا لے آئی تینوں نبی دی سنت یاد نہیں رہی اس دنیا دی خوبصورتی دے اندر اس دنیا دے شان و شوکت دے اندر اس دنیا دے روب دے جمال دے اندر اتنا مگن ہو گیا ہے وتذرون الآخرہ تو آخرت نو بھلا دیتا ہے تو قبر نو بھلا دیتا ہے تو قبر دے سوالاں نو بھلا دیتا ہے تو میدان محشر دیاں سختیاں نو بھلا دیتا ہے وتذرون الآخرہ تو میری قبر دے عذاب نو بھلا دیتا ہے اس دنیا نال پیار پا کے تو قبر دے سب تے کھویاں نو بھلا دیتا ہے وتذرون الآخرہ میرے بھائی میرے برادر قرآن اعلان کرتا ہے اللہ فرماتے ہیں کبھی کلا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون فلولا اذا بلغت الحلقوم میرے بندے تینوں تے پتہ ہی کوئی نہیں اور جس وقت تیری جان ایتھے آ کے حلق دے وچ پھس جاندی ہے فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون بندے تینوں تے پتہ ہی کوئی نہیں ظاہری شکل دے اندر ظاہری طور دے ایک پاسے تیری ماں بیٹھی ہے تو چار بھائی تے لیٹے آئے فلولا اذا بلغت الحلقوم جس وقت تیری جان ایتھے آ کے حلق دے وچ پھس جاندی ہے وانتم حینئذ تنظرون اس ویلے ایک پاسے تیری
मां बैठी है, एक पासे बाप सराहने खड़ा है, एक पासे बीवी दे बच्चे बैठे ने, एक पासे रिश्तेदार अजीजो कार बैठे ने, एक पासे बीवी आके पैरों नाल बह जाती है ते बीवी आके आंदी है, ए मेरे सरताज मैनू किते सपुर्द करके चले आए, तेरे बच्चे इन्होंने यतीम करके चले आए। बीवी आंदी है मेरे सरताज अज बच्चों को यतीम करके तुर चले आए, मैनू दस दे सही इन्हां छोटे छोटे बच्चों किते सपुर्द करके चले आए, मेरे सरताज मैनू दस दे सही मैनू किते सपुर्द करके चले आए। इन्हू कोई पता नहीं, बीवी अपने जज्बात का इजहार करती है भाई, ते अल्लाह जुल जलाल फरमाते ने वा अंतुम हीना इज़िन तंज़ुरून, मेरे बंदे हो उस वेले तुसी वेंदे हो ए दुनिया तो जान वाला तुहाडियां अखां दे सामने वे, बीवी अपनियां गल्लां करदी है, एक पासे भैणां बैठियां ने, भैणां आंदियां ने वे वीरा अज सानू किन्ना दे सुपुर्द करके चले आए, एक पासे भरा बैठे ने, भरा आवाज़ां देंदे ने, आंदे ने वीरा साडियां ते पावां ही तोड़ के टुर चले आए। एक पासे मां बैठी है, मां दी वे मेरे बेटिया तू ते मेरे बुढ़ापे दा सहारा, मेरे बेटे अज दे बाद मैनू मां कौन आखेगा, अज दे बाद मैनू अम्मी कह के कौन बुलाएगा। और मंडी वाले हो ऐस किताब दे उतारन वाला रब गवाजे, मैं ते ओ मंजर भी वेखे, एक पासे बुढ़ा बाप दीवार नाल लग के खड़ा है ते बाप आंदा ओए पुत्रा वारियां ते मेरियां सी, पुत्रा हक ते ए बनदा सी मैं बुढ़ापे दे अंदर, ते तू अपने जान इन्हां बाजुआं ते मेरा जनाजा चुक के जांदा, ए मेरे बेटे अज मेरे नाल चंगी करके नहीं हो सकिया। अल्लाह जुल जलाल दी कसम दे ए बाप नू कौन समझाए, इस मां नू कौन समझाए, इस बीवी नू कौन समझाए, इन्हां छोटे छोटे बच्चों नू कौन समझाए, इन्हां वीरां दे भैणां नू कौन समझाए, ए जिहड़े जान वाले ने कदी वापस नहीं जे आउंदे। और ताई दे अल्लाह जुल जलाल ने अपने कुरान अंदर इस बात का ऐलान कर दिता है। अल्लाह फरमाते ने ऐना मा तकूनु युदरिकुमुल मौत, ऐना मा तकूनु युदरिकुमुल मौत वलौ कुंतुम फी बुरूजिन मुशय्यदा, ऐना मा तकूनु युदरिकुमुल मौत वलौ कुंतुम फी बुरूजिन मुशय्यदा। और ये तर्जुमा पहले दिल कर गया, फरमाते ने रुस्तम के बैराम जोर आवर शाह सिकंदर जय, लुकमान हकीम जैसे सारे रब को चले गए। आना गल सुन ले, अल्लाह जुल जलाल दी कसमी, अल्लाह फरमाते ने कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत, कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फमन ज़ुहज़िहा अनिन नार व उदख़िलल जन्नता फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर।
دنیا دے لوگو جیڑا بندہ اس دنیا دے آیا ہے اس بندے نے جانا ہی جانا ہے تے اس دنیا دے ہمیشہ نہ کوئی رہ سکے آئے تے نہ ہی کوئی قیامت تک رہے گا مینوں یاد آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اس طرح اپنے صحابہ دے اندر تشریف فرماوے تے میرے آقا اپنے صحابہ دے کولوں پوچھدے نے اے میرے صحابہ موت دے بارے تہاڈا کی خیال ہے تے میرے آقا دے صحابہ فرماز کردے نے آندے نے سونیا محبوبہ کوئی پتہ نہیں اسی نماز شروع کیتی ہے سانو سلام پھیرنا نصیب ہوئے کہ نہ ہوئے سونیا محبوبہ آپ فجر دی نماز پڑھی ہے کوئی پتہ نہیں ظہر دی نماز پڑھنی نصیب ہوئے یا نہ ہوئے سونیا ظہر دی نماز پڑھی ہے پتہ کوئی نہیں عصر دی نماز پڑھنی نصیب نہ ہوئے سونیا عصر دی نماز پڑھ لئی ہے پتہ نہیں مغرب نصیب ہوئے یا نہ ہوئے مغرب پڑھ لئی ہے سونیا کوئی پتہ نہیں عشاء دی نماز پڑھنی نصیب ہوئے یا نہ ہوئے میرے آقا سے عبارض کرتے نے آقا سونیا عشاء دی نماز پڑھ لئی ہے سونیا محبوبہ پتہ نہیں فجر پڑھنی نصیب ہوئے کہ نہ ہوئے میرے بھائی میرے برادر تو دے دنیا دی زندگی دے اندر اتنا مگن ہو گیا ہے فجر دی نماز دا پتہ کوئی نہیں ظہر دی نماز دا پتہ کوئی نہیں عصر دی نماز دا پتہ کوئی نہیں مغرب دی نماز دا پتہ کوئی نہیں عشاء دی نماز دی فکر کوئی نہیں فجر دی نماز دی فکر کوئی نہیں میرے آقا نو صحابہ دے انج کر کے دس دینے تے منڈی والے پتہ جے میرے آقا نے جڑا جواب دیتا ہے اور سونے دے پانی نہ لکھن والا میرے آقا نے جڑا جواب دیتا ہے اس جواب نو پتہ نہیں زندگی دے اندر ایک دوبارہ موقع نہ مل سکے اس جواب نو اپنی چوڑیاں دی زینت بنا لو میرے آقا فرماتے ہیں اے میرے صحابہ تسی تے اے سمجھے آج سورج چڑھے ہے پتہ نہیں کل چڑھے گا کہ نہیں میرے آقا فرماتے ہیں اے میرے صحابہ میں آسمان وال نگاہ اٹھائیے میرے صحابہ آسمان وال میں نگاہ اٹھائیے مینوں تے اے بھی پتہ کوئی نہیں میں اپنی نگاہ نو تھلے بھی کر سکاں گا کہ نہیں اے میرے صحابہ میں اپنا قدم اٹھایا مینوں تے اے بھی پتہ کوئی نہیں میں اپنا ایک قدم زمین تے رکھ سکاں گا کہ نہیں میرے صحابہ مینوں تے پتہ ہی کوئی نہیں اور اے موت ہے جڑی موت مینوں جھنجھوڑ دیے مولا فرماتے نے نیم موت کہندے میرا جس کر قدم ٹکاوا نیم موت کہندے میرا جس کر قدم ٹکاوا دکھ درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں پل وچ مان میں توڑا سب دے پل وچ مان میں توڑا سب دے تے ترس ذرا نہ کھاواں
منڈی والے آقا نوٹ کر لے خوف خیال کسے نہ میرا تے اچن چیتی ریشم وچ لپیٹیاں شکلا میں مٹی ہیٹھ چھپاواں راجے رانے مار کے پل وچ طاقت عجب وکھاواں دارے لکھ سکندر کٹھے میں کس کس ذکر سناواں اللہ ذوالجلال دی قسمی اے موت دے کو بندہ نہ صدا پھر دائے تے اللہ ذوالجلال فرماتے نے کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت کا ذائقہ چکھنا ہے ایک ویلا آنا ہے ہر ایک نے اس دنیا نو چھڑ کے چلا جانا ہے نہیں سمجھے تے انج کر کے سمجھ لو موت ہر ایک نو آنی ہے لیکن موت کا وقت دا کوئی پتہ نہیں موت والی جگہ دا کوئی پتہ نہیں کیڑے وقت موت آئے گی کیڑی جگہ پہ موت آئے گی اے اللہ ذوالجلال نے نہیں جے دسیا آویکھ لے دنیا دے اندر اجے بچہ ماں دے پیٹ اندر تے کدی انہوں موت دا پیغام آ جاندا ہے کدی بچہ اس دنیا تے آیا ہے اجے 21 سال آئے او دا موت دا پیغام آ جاندا ہے اجے ماں دیاں اکھاں نہیں کھریاں اس بچے دی موت دا پیغام آ جاندا ہے اجے ماں باپ دے چاہ بھی پورے نہیں ہوئے اجے بچہ ایک 2 دن دی زندگی گزاردا ہے موت دا وقت آ جاندا ہے بچہ 1 مہینے دی زندگی گزاردا ہے موت دا سنیا آ جاندا ہے بچہ 1 سال دی عمر گزاردا ہے ادھر موت دا پیغام آ جاندا ہے ادھر بچہ 5 سال دی زندگی نو پہنچدا ہے ادھر موت دا پیغام آ جاندا ہے ادھر بچہ جیڑا ہے وہ اپنا بچپن گزار دیندا ہے موت دا پیغام آ جاندا ہے بچہ بچپن چھڑ کے لڑکپن گزاردا ہے موت دا پیغام آ جاندا ہے ادھر لڑکپن گزردا ہے جوانی وچ قدم رکھدا ہے جوانی وچ موت دا پیغام آ جاندا ہے ادھر جوانی گزردی ہے پئی بڑھاپے وچ قدم رکھدا ہے بڑھاپے دے اندر ہی موت دا پیغام آ جاندا ہے میرے بھائی میرے برادر ایس کتاب دے اتارن والا رب گواجے میں تے ایک دن سوچ رہا سا موت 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 ہوندی ہے میں موت کو پوچھیا نی موت تینوں میرے پاپیاں کی ضرورت سی موت کو پوچھیا میرے بھائی عبداللہ محمدی دی ماں دیاں کی تینوں ضرورت سی موت کو پوچھیا میرے بھائی شیخ اکندیاں کی ضرورت سی موت کو پوچھیا اسے مسجد بانی حاجی شکیل مرحوم دیاں کی ضرورت سی موت کو پوچھیا میرے بھائی اسفاق دے والد شیخ عبداللہ دیاں کی ضرورت سی موت کو پوچھیا نی موت تینو شیخ شریف دیاں کی ضرورت سی تینو شیخ ندیم دیاں کی ضرورت سی تینو کیڑے کیڑے بندے دیاں ضرورت پیش آئیاں موت مینو دس تے صحیح تینو میرے علامہ شہیدیاں کی ضرورت سی تینو میرے یزدانی شہیدیاں کی ضرورت پیا نی موت تینو شاہ عبدالغنی مرحوم دیاں کی ضرورت پیا نی موت مینو دس تے صحیح تینو چھوٹے چھوٹے بچیاں دیاں کی ضرورت نی موت دس تے صحیح اے حافظ عبدالقادر کروپڑی تیرے تیرے کام آئے اے حافظ عبداللہ شیخوپری تیرے تیرے کام آئے نی موت دس تے صحیح شیخ القرآن محمد حسین شیخوپری تیرے تیرے کام آئے نی موت دس تے صحیح میں پچھلے دنوں دے اندر اسے منڈی دے قبرستان دے اندر گیا میں اپنے آپ دے کو
عذاب ملدا رہا نی موت دس تے صحیح امام بخاری تیرے کیڑے کام آئے امام مسلم تیرے کیڑے کام آئے نی موت دس تے صحیح امام ابن ماجہ تیرے کیڑے کام آئے نی موت دس تے صحیح امام مالک تیرے کیڑے کام آئے نی موت دس تے صحیح امام احمد ابن حنبل تیرے کیڑے کام آئے موت دس تے صحیح امام شافعی تیرے کیڑے کام آئے موت دس تے صحیح امام ابو حنیفہ تیرے کیڑے کام آئے میں گل مکا دیا موت دس تے صحیح میرا ابو بکر تیرے کیڑے کام آیا میرا پیارا عمر تیرے کیڑے کام آیا میرا عثمان تیرے کیڑے کام آیا میرا علی تیرے کیڑے کام آیا نی موت دس تے صحیح سات تے صحیح دیاں کی ضرورت آسی طلحہ تے زبیر دیاں کی ضرورت آسی جواب ہی کوئی ملے ہے کل نفس ذائقۃ الموت اور لوگو جنہ بھی اس دنیا دے اندر آیا ہے انہیں اس دنیا تو جانا ہی جانا ہے اس دنیا تو کسی کو مفار نہیں اس واسطے میرے بھائی زندگی دا اے آخری پانی دا پھول بھلائی پتہ نہیں کیڑے موقع تے ختم ہو جائے آج اپنی زندگی نو سنبھال لے اے زندگی دے اللہ ذوالجلال نے تینوں مینوں دتی کہ اسی آخرت دا کچھ بنا لئیے لیکن اس دنیا دی زندگی دے اندر جڑا کام کرنا سی او چھڈ دیتا ہے جڑا نہیں سی کرنا او دے پیچھے لگ گئے ہم اللہ ذوالجلال نے تے زندگی دتی سی کہ انہاں ساواں دے اندر اپنی آخرت نو بنا لے لیکن اسی دنیا بنان دے چکر دے اندر پہ گئے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت کا ذائقہ چکھنا ہی چکھنا ہے میرے بھائی میرے برادر کنے چلے گئے کنے اس دنیا تو چلے گئے انہاں دے وچوں کوئی واپس آ سکیا کوئی واپس نہیں آیا تے نہ ہی آئے گا نہ آیا تے نہ آئے گا اسی اوتھے ہی جانا ہے اس تو اگے میں اگلے جمعے شروع کروں گا اللہ کتاب و سنت عملی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین